صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم والصلاة والسلام علیکہ یا رسول اللہ۔ ذوق و شوق نال باواز بلند کوئی زبان خاموش نہ رہے، آقا کریم دی بارگاہ دے اندر سب دی حاضری سرور کائنات دی بارگاہ دے اندر پہنچنی چاہیے۔ باواز بلند الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا جد الحسن والحسین، الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین، الصلاۃ والسلام علیکہ یا راحت العاشقین، الصلاۃ والسلام علیکہ یا مراد المشتاقین، الصلاۃ والسلام علیکہ یا شمس العارفین، الصلاۃ والسلام علیکہ یا محب الفقراء والغرباء والمساکین، الصلاۃ والسلام علیکہ یا محمد الرسول اللہ۔ کرتا رہے گا یاد زمانہ، کرتا رہے گا یاد زمانہ شہادت حسین کی، ہر دور میں ہر شخص کو پڑے گی ضرورت حسین کی، اور آئین مشیت کا شناسہ ایسا جس کے قدموں میں ہو کوثر وہ پیاسا ایسا، فخر سے کیوں نہ جھومے رسول عربی کہ تقدیر سے ملتا ہے نواسا ایسا، اور سر مبارک تھا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے، حضور آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے، ماحول ایسے میں مسکراتے شبیر گھر سے جو آ رہے تھے، حسین پشت نبی پہ بیٹھے زمانے بھر کو بتا رہے تھے، ملے گی جنت پیے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ رضاکنا اللہ سبحان اللہ۔ یار الحمدللہ ٹھنڈا پانی بھی پیتی بیٹھے ہو، ناشتہ بھی کرتے آئے ہو، سو اللہ تو سلامت رکھے۔ کربلا دے کاری کو دیکھو، چار نیزہ بھکھا تے پیاسا سید، قرآن دی تلاوتی قضا نہیں تھی، سجدائے نماز بھی قضا نہیں تھیا، سر مبارک تھا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے، حضور آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے، ماحول ایسے میں مسکراتے شبیر گھر سے جو آ رہے تھے، حسین پشت نبی پہ بیٹھے زمانے بھر کو بتا رہے تھے، ملے گی جنت پیے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ اور حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے، یہ آسمان پر اداس بادل تیری محبت میں رو رہا ہے، صبا بھی گزرے جو کربلا سے تو اس کو کہتا ہے عرش والا تو اور دھیرے سے گزر، یہاں پر میرا حسین سو رہا ہے، صبا بھی گزرے جو کربلا سے تو اس کو کہتا ہے عرش والا تو اور دھیرے سے گزر، یہاں پر میرا حسین سو رہا ہے۔ اور کوثر کے ساقی کا وہ نواسا حسین تھا، جب کربلا کے دشت میں پیاسا حسین تھا، بادل یزیدیت کے پھیلے تھے چار سو، ان میں چمکتا ایک ستارہ حسین تھا، اور کرتا کیسے وہ ہاتھ پہ بیت یزید کے، اس وقت سب سے عرف و اعلیٰ حسین تھا، ہلنے لگا تھا عرش الہی بھی اس گھڑی جب کربلا کی ریت پہ تڑپا حسین تھا، پردیس میں شہید جسے کر دیا گیا وہ مصطفیٰ کی آنکھوں کا تارا حسین تھا، وہ مصطفیٰ کی آنکھوں کا تارا حسین تھا۔ حمد و ثنا اللہ عز و جل دی ذات والا صفات دی خاطر جڑا پوری کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، بے شمار مرتبہ درود و سلام حضور نبی کریم رؤوف الرحیم علیہ التحیۃ و تسلیم۔
سرور کائنات فخر موجودات رحمت عالم نور مجسم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حضور اپنی عقیدت اور محبت دا خراج پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام دور و نزدیک تو آون والے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام تو سانساں اج قبلہ صاحب مدار قبلہ جدی شاہ جمال صاحب علیہ الرحمہ آپ دی زیر سایہ تہاڈی اور میری حاضری اللہ رب العالمین قبول و منظور فرما کے دین اور دنیا دیا بلائیاں عطا فرماوے اللہ کی کائنات مالک ارض و سما ای مدرسے کو تا قیامت تک شاد و آباد فرماوے اور مدرسے دے اندر جتنے بھی بچے تعلیم میں قرآن حاصل پہ کریں دن اللہ انہیں کو کامیابیاں عطا فرماوے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی سچی محبت اور حضور دی غلامی عطا فرماوے عزیزم حافظ محمد ارشد جمالی صاحب اللہ ہی جوان دی عقیدت محبت قبول فرماوے قبلہ عزیزم مفتی محمد شاہد صاحب اللہ آپ کو بھی سلامت رکھے اور جتنے احباب تشریف فرما ہو اج ذکر امام عالی مقام امام حسین علیہ السلام اج دا دن کئی تعارف دا محتاج نہیں اج دا دین تاریخی نہیں ہے اج دا دین سال دے بعد واپس آندے اور امت مصطفیٰ کو یاد رہے دے لوگوں خیال کرا ہے اسلام دے اٹھے وقت آوجے اپنی جان دی پرواہی نہ کرا ہے اپنی اولاد دی پرواہی نہ کرا ہے عزت قرآن دے اٹھے عزت اسلام دے اٹھے اپنی جانہ دے نظرانے پیش فرما دیوا ہے ذکر حسین اور فکر حسین میں عرض کی ذکر حسین اور فکر حسین آج امت ذکر حسین تک محدود رہ گئی ہے آج امت فکر حسین بھلا چکی ہے کاش جویں ذکر حسین ہاں نال فکر حسین ہوئے ہاں امام دا مشن کیا ہاں ہکو ہی مشن ہاں میں رہوں یا نہ رہوں پر دل کی یہ دعا ہے دین احمد رہے اور عزت قرآن رہے اے امام دا مشن ہاں آج ایسا مشن امام عالی مقام بھلا چکے ہیں اے لوگوں خدا را ذرا غور کرا ہے اگر آج امام دا مشن جاری ہوگا آج فلسطین دے اندر خون جنتیاں نہ وہمن ہاں آج غزہ دے اندر قتل و غارت نہ تھی لے ہاں آج کشمیر دے مظلوم بیٹیاں چیخوں پکار کر کے نہ آکھن ہاں ہے کوئی محمد بن قاسم جیسا ہے کوئی سلطان صلاح الدین ایوبی جیسا یار یہ تھوڑا احسان ہے امام عالی ایک مسئلہ تا اے حال تھی گیا کہ کاش درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم ذلیل اور خوار ہوئے ہیں تارک قرآن ہو کر افسوس ہے اے قرآن تیرے چاہنے والے نہ رہے جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے جیسا نواب کربلا دے مشن کو بھلا چکے ہیں عزیزان محترم آؤ چڑھ بنجو امام عالی مقام امام حسین علیہ السلام دے مشن دیکھو نا ایک گھٹ احسان ہے امت دے اٹھے امام عالی مقام دا اج تیری میری قبر غیر آباد ہوئے ہاں اج عاشور دا دی اللہ دی قسم یاد ریویں دے نواب کربلا دا صدقہ تو سب فاتحہ پڑھن تاں دے ہو نا اگر حسین قربانی پیش نہ کرے دا سالہ سال تھی گئے تو سب قبرستان آکے نہیں ٹھیکے نہیں اما دی قبر دے اٹھے فاتحہ نہیں پڑھی باپ دی قبر دے اٹھے فاتحہ نہیں پڑھی میں تہارے کروں پوچھ رہا عاشور دے اشام آوین محرم دے نہیں آوین والاما یاد آوے دیے بابا یاد آوے دے اے امام دا احسان نہیں جبیا کیا ہے کیا بات ہے پیسی کیا بات ہے جیو پہ وجہ ہے یہ ضروری نہیں جو اپنا دی قبر دے ہوتے سال دے بعد آؤ بابے دی قبر دے ہوتے سال دے بعد آؤ ہر ویلے جے ویلے فرصت ملے اما دی قبر دے آیا کر تلاوت کی دی کر فاتحہ پڑھی کر بابے دی قبر دے آیا کر عزیزان محترم اور آج امت اتنی برباد ہی چکی ہے اتنی ایسا گمراہ تھی چکے ہیں دیکھو نا عجیب قبرستان دے اندر کھاون پیون شرن منع ہے یاد رکھا ہے کیا بات ہے ایسا مشن بھلا چکے ہیں نا اصل تو بس پتہ نہیں رسمی طور تے قبرستان آگئی ہوئے ختمی اٹھائیں پڑھاتے لنگاری اٹھائیں یاد رکھو قبلہ مفتی شاہ سے موجود ہے پوچھو قبرستان دے اندر کھاون پیون منائیں اور جڑے عورتاں دے جمع غفیر
टोले बनते आंदे ई तरीके नाल ही औरत दा कब्रिस्तान आवन मन है याद रखा है औरत आ सकदी है अपने बाबे दी कबर दे बीबी आ सकदी है मां दी कबर दे लेकिन इवें नहीं आ सकदी जेड़ा आज असां रस्मी तौर ते रिवाज पैदा कर चुके हैं औरत ना बाजार बन सकदी है ना मदार के अंदर बन सकदी है बामर मजबूरी होवे ना औरत हां बाजार के अंदर ही बन सकदी है कबर दे उते आ सकदी है लेकिन उम्मुल मोमिनीन अम्मा आयशा पाक रजी अल्लाह तआला अन्हा सिद्दीका कायनात सैयदना सिद्दीक अकबर दी साहबजादी सिद्दीका कायनात दी जिंदगी पाक के वल कब्रिस्तान आवे वल पता चले रब्बी राजी मदीने वाला मुहम्मदी राजी हक है पीर सिंह हक अल्लाह या रसूल जिंदाबाद वो जिंदाबाद जो कबड़ी तने में के क्या बात है अहबाब कबड़ी तवे संगाल कौड़ी है ना कौड़ी गाल भांदी तक है नहीं लेकिन मैं एक जुमला अर्ज करना इमाम आली मकाम दी तालीमात इमाम उलंबिया दी तालीमात सहाबा दी तालीमात सहाबियात दी तालीमात और कायनात के अंदर मैं तुम्हारे को पूछदा अम्मा आयशा करूं कोई बड़ी आलमा है नहीं नहीं आज दी बीवी आज ये सही सकू इस्लाम लिखता क्या है आज दी औरत दी इस्लाम लिखता क्या है ये औरत को पूछते सही इस्लाम ते को बहु को जनिते इधर को पूछ इस्लाम ते आमर को पहले तेरा हाल क्या हा अगर कहीं दे हां बेटी पैदा थी वे हा ना आके ना मियां लानत तुम पई वे जिंदा दफन कर दो सक्का बाप अपनी बेटी दा अल्लाहू अकबर ए लुटेरा इज्जत लुटेरा हो सक्का बाप अपने हाथ नाल गड़ा खोद के अपनी बेटी को जिंदा दफन कर देवे हा बीबी चीखती रह बन्ने हा चिल्लाती रह बन्ने हा आखिया बाबा दस्त सही ना मेरा कसूर क्या है जालिम बाप को तरसना आवे हा रब्बे काबा दी कसम है जरन इस्लाम है ज़हरा दा बाबा है रंग लग क्या बात है पीर सिंह क्या बात आज दी औरत दी इस्लाम सा गुरिता क्या है ये बीबी को पूछ ज़हरा दा बाबा है इस्लाम है मेरे करीम फरमा बेटी को लानत आकन वालो ये बेटी लानत नहीं वे रब दी रहमत ही बोलो बेटी लानत नहीं रब दी रहमत है अल्लाहू अकबर उम्मुल मोमिनीन अम्मा आयशा पाक रजी अल्लाह तआला अन्हा आप दी तालीमात एक जुमला में अर्ज करके मैं मतलब अपने मौजू सुखर वालाना मुहर्रम दीदा मैदान करबला नवाब करबला दी शहादत दे दूसरे जुमले अर्ज करके इजाजत चाहना अहबाब दी वकार उम्मुल आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा विसाल मुबारक हो गया हुजूर रोजा पाक के अंदर देरे ला चुके अम्मा आयशा पाक हुजूर दी बारगाह के अंदर आंदी हन जियारत करेंदी हन कुछ अरसा गुजर गया सैयदना सिद्दीक अकबर दा विसाल बा कमाल थिया आप हुजूर दे पहलू दे अंदर दफन कीते गए वलवी अम्मा आयशा पाक आंदियां हन बाप दी कबर है उडू घर वाले दी कबर है शोहरे नामदार दी कबर है मेरे करीम आका दी बारगाह दे अंदर अम्मा आयशा हाजिरी दे मनहा अपने बाप दी कबर दे उते अम्मा आयशा हाजिरी दे मनहा कुछ अरसा गुजर गया सैयदना फारूक आज़म उमर इब्न खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु आप दा विसाल बा कमाल थिया आप हुजूर दे पहलू दे अंदर दफन कीते गए बल्कि अम्मा आयशा आंदियां हन लेकिन आमर दा अंदाज बदल गया है अम्मा आयशा जी में पहले आंदियां वन उवें ना आंदियां हन बल्कि अम्मा आयशा ए देखो पर्दा करके वल आंदियां हन हुजूर दी बारगाह दे अंदर हाजिरी देंदियां हन मैं तुहाडे कोलों पुछदा अज दी बेटी अम्मा आयशा कोलों कोई वड्डी आलमा नहीं ए तरीका याद रखो सही कोई नहीं ये रिवाज सर तो मुसल्लत कर दिया गया उम्मत बिखर गई है मिशन इमाम आली मकाम को भुला चुके हैं आओ नवाब करबला दे मिशन को अपनाओ आओ आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नौकर बन जाओ सहाबा दे बगैर सारा गुजारा कह नहीं अहले बैत दे बगैर सारा गुजारा कह नहीं क्योंकि मैं सैयद आदा हां और अल्हम्दुलिल्लाह सहाबा दा जिक्र थी वे सठर दे हैं अहले बैत दा जिक्र थी वे सठर दे हैं लेकिन इस्लामी साल दा पहला महीना है आज मुहर्रम दी राह है अशूरे दा नहीं हर कहीं को याद है छोटा है बड़ा है अमीर है गरीब है जो कुछ है हर कहीं को अशूरे दा नहीं याद है कि मुहर्रम दी पहली याद रखी हुए क्या बात इस्लाम दा पहला इस्लामी साल दा पहला महीना और इस्लामी साल दी पहली तारीख मुहर्रमुल हराम शरीफ दी यकम यौम शहादत सैयदना उमर इब्न खत्ताब एदी भी याद रखे करो सदा सहाबा दे बगैर ही गुजारा कह नहीं अहले बैत दे बगैर ही गुजारा कह नहीं तो सहाबा दे इश्क दी आड़ दे अंदर आके अहले बैत दी तौहीन कर वहदन कोई अहले बैत दी मोहब्बत दे अंदर आके सहाबा दी तौहीन कर वहदन सारा उन्हां नाल कोई रिश्ता नाता कह नहीं असल तो हुंदे गुलाम है जेड़ा सहाबा दे दर्द नौ करे जेड़ा अहले बैत दे दर्द नौ करे
جنہوں پنجتن نال پیار نہیں اور دے کلمے دے اعتبار نہیں جنہا چو یاراں دا یار نہیں اور جنت دا حقدار نہیں لکھ نفل نمازہ پڑھ بھاویں لکھ لمبے سجدے کر بھاویں جے آل نبی دا دشمن ہے تیرا بیڑا ہونا پار نہیں بے شک اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام محرم دا عاشورے دا دیئے نواب کربلا دا تر سامنے مشن رکھنا چاہنا امام عالی مقام امام حسین علیہ السلام جڑا سبق دیتے امت کو آج امت سبق بھلا چکی آؤ عاشورے دا دیئے محرم دی دائی نواب کربلا چمت المبارک دا مقدس دیئے آج اتفاقل آج بھی محرم دی دائی چمت دا دیئے اللہ اکبر کبیرہ امام عالی مقام دی رفقا تمام واری بواری جامع شہادت نوش فرما گئے اللہ اکبر آپ دے تمام اہل خانہ دے افراد جتنے بھی جامع شہادت نوش فرما چکے بس امام عالی مقام بچن امام زین العابدین بچن نواب کربلا امام عالی مقام تیاری کی دیئے میرے پیر حسین ابن علی آئل اپنی بھین زینب سلام اللہ علیہا ایک قوم بی بی یاد رکھائے اے بھی عہدل دی بھائی والے ایک کربلا دے عشق دے نو بابل یاد رکھائی ایک باب امام عالی مقام نے مکمل فرمائی دوجا باب عشق دا میری سین زینب سلام اللہ علیہا ثانی زہرا اللہ اکبر امام عالی مقام آئین آپ نے اپنی بہن زینب سلام اللہ علیہا کو فرمائے میں وقت دامن دندر گناہش کوئی نہیں ورنہ بہن بھرادی محبت جڑی میدان کربلا دے اندر انہیں کچھ پہلو توارے سامنے رکھا ہاں لیکن اتنا عرض کرنا امام آئے اپنی بہن کل اللہ کرے شالا بھرا بہنی کلان دے رہ ونجن آمین تو فرماؤ چاہا اللہ کرے شالا بھرا بہنی کول کہتا بھیڑی واسطے گھر دے دروازے بند کر دیتے گھر دی دہلیز بند ہو گئی ہے تیرے کو 4 ٹکے زیادہ آگل کہہ کہ بھیڑ میری سٹیٹس دی کہے نہیں بھیڑ نال مرجی مک گئے خوشی غمی ختم تھی گئی ہے خدا را مہربانی فرماؤ حساس رشتین انہا رشتہ دا قدر کیتا کرو احترام کیتا کرو اللہ اکبر بھیڑ دے دروازے تے پھرا ٹر رہے نواب کربلا ثانی زہرا دے گھر دے اندر آپ دے خیمے دے اندر آپ نے فرمایا میری بھیڑ جی میرا ویر حسین فرمایا میری بھیڑ میرا امتحان ختم تھی والا ہے تیرا امتحان شروع تھی والا ہے فرمایا خیال کری پہلی گال تو ہے صبر دا دامن نہ چھوڑے ابن پیر حسین ابن علی نے آپ نے وسیعت کی تھی پہلا جملہ آپ دی وسیعت دا فرمایا میری بہن خیال کرائے صبر دا دامن نہ چھوڑائے فاویلا نہ کرائے دھار دھار نہ کرائے اللہ اکبر اپنے وال نہ نچائے کیونکہ اللہ دا قرآن جو سامنے آدوچا پا رہا ہے اللہ دا قرآن ہے فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین رضاؤکنا اللہ سبحان اللہ لیکن کیا کرام وقت دامن دندر گنجائش کوئی نہیں میں بھی حاریجہ سفر کر لے اور عزیزان محترم جڑا حسین قرآن نال یاری لئیے قرآن حسین نال یاری لئیے میں توالت اندر نہیں وجنا چاہتا پر اللہ دا قرآن اعلان فرمے دے فرمائے اے لوگو ایمان والوں جنن توڑے ہوتے مصیبت آوے جنن توڑے ہوتے کوئی آزمائش دی کھڑی آوے میں غلام قادر صاحب اے جوان میرے ابا جان دا مرید ہے اور اے بڑی محبت کرے دے جنہیں میرے اللہ اکبر میں گنہ دے جوان دی دھار نکل میں دیئے اے محبت دے پہلو ہیں محبت دے رنگ ہیں اللہ اکبر یاد رکھو جن نال پیار ہوں دے بل ان دے نال جڑی شے منسلک ہوں دیئے ہر شے نال پیار ہوں دے ان دی اولاد نال بھی پیار ہوں دے ان دے یارہ نال بھی پیار ہوں دے ایتا نہیں تھی سکدا جوان کو باپ نال دا پیار ہوئے کہ ان دی اولاد نال پیار ہی کو پیار نہیں آتے یاد رکھائے سکو نبی نال پیارے سکو نبی دی ذات نال پیارے اسا حضور دی اولاد نال بھی محبت کرنے ہیں حضور دے یاران دے نال ہی پیار کرنے ہیں عزیزان محترم سنو اللہ اکبر کبیرہ فرمایا خیال کرائے اللہ دا قرآن ہے فرمایا اے لوگو ایمان والو جنہوں توارے ہوتے آزمائش دی گھڑیاں آونگے جنہوں توارے ہوتے مصیبت دی گھڑیاں آونگے جنہوں توارے ہوتے امتحان دی گھڑی آونگے اللہ دا قرآن کیا دے فرمایا واویلا نہ کرائے دھار دھار نہ کرائے سینہ سنی نہ کرائے اپنی گربان چاک نہ کرائے اللہ دا قرآن دے اپنے وال نہ نچائے اللہ اکبر سنا کیا
کرو فرمایا استعینو بالصبر اللہ دا قرآن اعلان فرمائے دے صبر کرائے والصلاة نماز بھی نال پڑھائے یہ اللہ دا قرآن ہے یہ عملی تفصیل دے دیو میدان کربلا دے اندر اتھا صبر دا دامن بھی ہاں تے نماز دا دامن بھی ہاں اسرا ایک جوان ٹر ونجے صبر دا دامن چھٹ ویندے پھاڑی نکل ویندے اللہ اکبر کبیرہ اج سرا ایک ٹر ونجے نماز کھل ویندی ات ایک نہیں دو نہیں کہیں میرے علی اکبر دی لاش چاہیے آندا کہیں میرے علی اصغر 6 مہینے کو سینے نال لئی آندا کہیں میرے غازی عباس دے قلم تھے ہوئے بازو چاہیے آندا میں تہاڈے کرو پوچھ رہا ایک جوان ٹر ونجے ویر دی پھاڑ نکل ویندی آدھے یار آج میرے بازو جدا تھی گئے میری کمر ترٹ گئی ہے میں تہاڈے کرو پوچھ رہا ایتھے ایک نہیں کہیں میرے ابو بکر بن علی کہیں میرے عمر بن علی کہیں میرے عثمان بن علی بولو تے صحیح نا علی دا ایک پتر غازی عباس دا کلہ کہنا ہاں نا بولو تو صحیح نا ابو بکر بھی علی دا بیٹا ہے عمر بھی علی دا بیٹا ہے عثمان بھی علی دا بیٹا ہے غازی عباس بھی مولا کنا دلخت جگر ہے اللہ اکبر کبیرہ کہیں میں نے غازی عباس کے بازو کٹے ہوئے چاونا کوئی آسان کم نہ ہاں ایک کم ہاں تا پیر حسین ابن علی دا کم ہاں والآخر وہاں قبلہ حافظ محمد ارشد جمالی صاحب ایک جملہ عرض کرنا چاہنا والآخر حسین اے حید دادا نہیں حسین وحد دادا ہے آنکھو جا واہ حسین آنکھو جا واہ حسین اے حسین ہے دادا نہیں حسین وحد دادا ہے لوگ آسانی نال آخرے دن چونکہ میں اہل سنت و جماعت دا ادنا نوکر تے غلام تاجدار گولا دے ٹکڑے کھاون والا جوان میں ایک جملہ کرنا چاہنا قبلہ مفتی شاہ سے موجود ہیں میں بڑا پیارا جملہ کرنا چاہنا آج لوگ آسانی نال آخرے دن آدھر قبلہ جیولے علی اکبر دی لاش چاون کیا امام دی داڑھی کالی آئی علی اکبر دی لاش چاہتے آیا امام دی داڑھی سفید تھی گئی جکا جک امام قدم چیندہ ڈگمگاندہ قدم چیندہ ڈھاندہ اس صدا کی دا کہنی اتنا حسین کمزور صدا حسین کوئی نہیں وہ کہیں دا بے دا حسین ہو سی صدا حسین دا او حسین ہے صدا حسین آنکھو کہلوی شیر ای صدا حسین آجوی شیر آنکھو جوا حسین یہ ہے دراد نہیں آنکھو حسین آنکھو جا وہاں دراد ہے آنکھو جا حسین ہاں یاد رکھو ایک داڑھی حسین دی محبت واجب نہیں ایک مہینہ حسین دی محبت واجب نہیں پوری زندگی امام دی محبت چرو کونا دے جو حسین دے غم دے اندر رومن منائے کوئی رومن منا کہہ نہیں حسین دی محبت دے اندر رومن سلابے میں عرض کرنا چاہنا کہ بلا اگر منائے تو ماتم کرنا منائے اگر منائے سینہ سے نہیں کرنا منائے اگر منائے تو اپنے وال نوچنا منائے حسین دی محبت دے اندر رومن منا کہہ نہیں زہرا دا بابا خود بیٹھا رون دے حضور خود حسین دی محبت دے اندر روندے بیٹھن جیولے امام دی ولادت تھی ہے جیولے آپ دی بارگاہ دے اندر امام پیش کیتا گئے اللہ نے فرمائے جبرائیل جی رب جلیل فرمائے کربلا دی مٹی چاہ میرے محبوب تین کربلا دی مٹی پہنچا جبرائیل مٹی چاہ تے آیا کھڑے عرض کہندے یا رسول اللہ کو نک پاک نال لاؤ عربی آئی دی خوشبو سنگو میرے کریم مٹی نک پاک نال لئیے حضور نے خوشبو سنگیے میرے کریم فرمایا جبرائیل اے میدان کربلا دی خوشبو پیاں دیئے ایک کیوں کھنائے عرض کریں دے سونے جڑے نواسے کو چم دے بیٹھے ہو ول پیار بیٹھے کریں دے ہو یہ توڑا نواسا ہو سی میدان کربلا دی سرزمین ہو سی توڑی امت دی ہتھے جو شہید کا دیتا وے سی اچانک خوشی غمی دی اندر تبدیل تھی ہے میرے کریم آقا دیکھیں جو آنسو آگئے حضور روندے بیٹھے پتہ چلیا حسین دے غم دے اندر رومن منا کوئی نہیں رو حسین دی محبت دے اندر سارو سار رو حسین دی محبت دے اندر اور امام عالی مقام امام حسین علیہ السلام کا صبر دیکھو اللہ اکبر عملی تفسیر یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر دی میدان کربلا دے اندر آنکھوں کہیں میرے غازی عباس دے کٹے ہوئے بازو چیاندہ کہیں میرے قاسم دے ٹکڑے کنڈ دے اندر پاک کے بولو
سارا ایک ایکسیڈنٹ تھی ونجے لے کے دھار نکل دی اللہ اکبر اتھا خون دی ندیان اللہ حسین واہ حسین تیرے صبر تو قربان تھی وہاں تیرے عشق تو قربان تھی وہاں میں منے نا اللہ اکبر ذوالحج دی دا کوئی وڈی قربانی تھی ہے منے نے ہے سراکی دائے اور تو ہے کو قربان تھی من والا ہا سکا باپ قربان کرن والا ہا ابراہیم علیہ السلام دے ہاتھ کے اندر چھری ہے یہ چھوٹا امتحان کہنی یاد رکھائے یہ تو والدین کو پچھو پتر کو کنڈا پڑ ونجے جوان دی تھوڑ نکل میں دیئے پتر کو بخارا ونجے ماں صدقے کھولے تھی کیا دی اللہ کرے میرے پتر کو شالہ کو جنہ تھی ہے ایت امتحان دی کھڑی ہے اپنا پتر ہے اپنے پتر دی گردن دے چھری رکھی کھڑے اللہ کو راضی کرن دی خاطر لیکن اے بھی یاد رکھائے اپنے اکھاں دے کو پٹی بتھی کھڑا ہاں میں تہاڈے کنوں پوچھ دا ایت ایک ہاں اکھاں دے کو پٹی بتھی کھڑا ہاں پر قربان تھیا کہنا ہاں واہ حسین تیری عظمت تو قربان کیا ایک نہیں تو نہیں ترائے نہیں 72 کو ہی کھڑا والوی اپنی زبان لال الحمدللہ کھڑا ادہا یا اللہ سبحان اللہ ایک عشق تیرے دی لوڑے تو کھل داول میں نے دویسا ات نہیں حسین کو کھوڑے اکبر قاسم قربان کرے سا یہ ہور دی ہووی لوڑے ساگاتے چڑھ قرآن سنے سا رنگ لگ سن دوڑے جوڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان حسین مقام حسین اسا مقام حسین سمجھے گئے نہیں اسا چسکے کی تیانے لیکن امام دی قربانی دیکھو اللہ اکبر عظیم قربانی میں عرض کرنا چاہنا کہ بلا اتحق کے صلح دی دائے سادی مینائے ات محرم دی دائے میدان کربلا ہے اتحق کے اکھاں دے کو پٹی بتھی کھڑے اتحق نہیں علی اکبر 18 سال دا کڑیل جوان اللہ دا درد پچھنا ملے غلام قادر صاحب کنو حاصل محمد مشتاق جوان ٹر گئے یہ اللہ دا درد پچھو درد والے کنو بے درد کو کیا پتا لیکن حسین دے صبر تو قربان کیا ہم شکل مصطفیٰ شہزادہ علی اکبر توجہ ہے کون علی اکبر صحابہ دل جنہوں سب مون چھاوے ہاں نبی دا دیدار کرو دے نبی کنو قرآن سنو علی اکبر دے دروازے تے ویندیا سے قرآن سن دیا سے پتہ ہی میں چل رہا جو مدینے دے اندر خود زہرا دا بابا بیٹھا امام حسن کو کھڑا ہو امام حسین کو کھڑا کرو یہ ہم شکل مصطفیٰ بنوے دے نوح شہزادے لیکن علی اکبر ہو جوان سر دلاتے پیروں تک ہم شکل مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ سمجھو ایک جملہ کہہ دے کیا بات ہے اور دیکھ کے اکھاں دے کو پٹی بدھی کھڑا پر قربان نہیں تھیا وہ تھمی عشق ہاں لیکن قربان نہیں تھیا لیکن ایک اور جوانے جڑا ہم شکل مصطفیٰ یہ بلے علی اکبر جامع شہادت موج فرمائیے امام علی مقام میدان کارسار دے اندر آئین امام میدان کربلا دے اندر آئین امام علی مقام علی اکبر کوئی میں تھاباں دے چاہتے سینے دے اندر پھل برچی رائے تیرانال سینہ پر رہے واہ حسین تیرے صبر کو قربان تھی وہاں اتنا شاعر نے اپنا تخیل بیان کی تھے آدھے ابراہیم اسماعیل بیتا تیری اکھی بند کرے دا شہریت دے پتر لیٹائی بیٹھے تے نہیں دید جوان تجھے دا آنکھو جواب حسین اور تے ایک قربان کیا نہیں کیا قربان بولو کیا نہیں کیا اکھاں دے کو پٹی بدھی کرے حسین تیرے صبر تو قربان تھی وہاں ابراہیم اسماعیل بیتا تیری اکھی بند کرے دا شہریت دے پتر لٹائی بیٹھے تے نہیں دید جوان تجھے دا ایک ہاتھ وچ پھل برچی دا تے پیا اکبر چھوک لدے دا
کل فلک تھی حیران گیا انہیں ہدیہ پیش کریدا اگو محرم دی دائی عاشورے دا دیئے نواب کربلا میدان کربلا دی اندر میدان جنگ دی اندر میدان کارزار دی اندر ویلا گیڑا ہے چمہ دا ویلا ہے چمہ دیا دانا تھینیا پھر امام علی مقام امام حسین علیہ السلام نے ایک خطبہ رشاد فرمائے آپ نے فرمایا او یزیدیو جڑے میں کو جان دے ہو ٹھیک ہے جڑے نہیں جان دے سن گنوں میں کورا امام علی مقام دی تاریخی جملے سنو آپ نے فرمایا جڑے نبی دا کلمہ پڑھ دے ہو تھوڑے ہو محبوب دے موڈیوں تے سواری کرن والا حسین مایا جڑے نبی دا تسا کلمہ پڑھ دے ہو وہ تھوڑی نبی دی فی زہرا دا لخت جگر حسین مایا جڑے نبی دا تسا کلمہ پڑھ دے ہو فرمایا ہو تھوڑے نبی دی تھی تو تھوڑے نبی دے سینے تے کھیلن والا حسین مایا آپ نے فرمایا جڑی تو کو یقین نہ آوے میں کون آپ نے فرمایا سن گنو میرے بابے مار کے دین بچایا بولو بولو میرے بابے مار کے دین بچایا میں مریض کے دین بچے سا چاہ سرڑے سا گھر لٹ لے سا اسلام دی لج رکھ لے سا کہ جائے رنگ دے رب نظرانے منگسی فرما علی اصغر منگسی تریسا علی اکبر منگسی تریسا اور محمد منگسی تریسا غازی عباس منگسی تریسا فرما جائے رنگ دے رب نظرانے منگسی میں تو چون چون پیش کرے سا ودی خالق حسین حسین کرے سی میں تو کلمہ کو رنگ لے سا کیا بات ہے بابا حسین بابا حسین آجی توارے قبرستان آبادن تو حسین رسول بے شک اگر ناراض نہ تھی وہ تو ایک جملہ عرض کر دے ماں ایک قبران دے ہوتے الحمدللہ چھڑیاں تے اے پتے وغیرہ سبز یہ اپنے پٹے میں یا کہیں دے پاسوں اپنے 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 اچھا اپنے پٹے ماشاءاللہ والدہ ٹھیک ہے اگر اپنے پٹے میں یہ ٹوڑتے کہیں دے پاسوں اگر ہی میں ہاتھ مارے میں میں توارے کنو پوچھنا ثواب چیز ہے یا عذاب مفتی جو تھی ہو تو مفتی آپ بڑھ بنو آج ہر بندہ مفتی ہے گھر بیٹھ ہوٹل دے بیٹھ چاہ دی جس کی لے تے مفتی بڑھ بیٹا بل فیصلے بیٹھے کیتے خدا را اگر بغیر پوچھے کہیں دے گھر پاسوں کھنچی دے پتے توڑے میں یا کہیں دے درخت دے پتے توڑے میں کوئی فائدہ نہیں حق ہے پیر سے حق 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 ہے حق ہے حق تھوڑی گئے آگی حال ہے وہ بندہ سا بولے جڑا پٹ دے آپ نے پاس آیا بیٹھے یا پوچھتے پوچھنے کیا ہر دے یار تو سنا جو پیر صاحب کیا چاہ کے بیٹھ گئے ہو میرے والد گرامی حضور پیر سید محمد امام شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ کی غلام قادر صاحب فرمے دیا فرمے دیا آتے ہیں میں جو یہ گال کروں نا میاں گنے دی ٹرالی لنگ پوے گنے دی ٹرالی دی خیر کہنے بال تبال تے چٹی ڈاڑھی والا 20 سال دبال ہوئی لڑکا بتے 20 سال آپ فرمانے ہاں اگر کہیں کو آکوں آدم پیر صاحب بس کرو جڑی کتاب تساں پڑھیے اساں نہیں پڑھی جڑی اساں پڑھیے تساں پڑھیے او بھئی تساں کیڑی کتاب پڑھیے کوئی صاحب کو پوچھو او تساں کیڑی کتاب پڑھیے او صحیح اساں جڑی کتاب پڑھیے کماں دے نالوں گزرا دو چار چھڑیاں پڑھتے کھا گیا امب تلوں گزرا دو چار امبلیاں پڑھتے کھا گیا جٹاں دا رڑکا پڑھ کے جائز ہے جٹاں دا رڑکا آسن قبراں تے لکسن خبراں حق ہے پیر سے حق نہ کھا کہیں دا حق خبروں کی یاد رکھ بے شک خبروں کی جب امام علی مقام امام حسین علیہ السلام کربلا دی سرزمین تے دیرا لائے نا آپ نے فرمایا غازی چی آقا فرمایا پوچھو اس جگہ دا نام کیا ہے کیا بات ہے غازی ودا پوچھتے لوگ اس جگہ دا نام کیا ہے یہ زمین دا نام کیا ہے ایسا گیا کرب و بلا مصیبتاں دی جا غازی آگے آقا یہ نام ہے مصیبتاں دی جا کرب و بلا لوگ آدھے نہیں تھا تیرے نہ لوا ہے آپ نے فرمایا غازی میرے نام محمد سچ فرمایا ہاں ایہا تا ہے سارے شہید تھی وانی جا تاریخی جملے امام دے سنو بے شک آپ نے فرمایا غازی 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 ہے بے شک بے شک فرات دے نہیں حسین فرات یوسف دے نہیں سبحان اللہ واہ واہ فرات دے نہیں حسین فرات یوسف دے نہیں بے شک میرا اوئی تا پھرا ہن جڑے مارن والے ہن یوسف کو
قمیض لاہم والا لہن یوسف دی انتھے کھوئے سٹن والے ہن یوسف کو لیکن ایدہ بھی رہا بے شک غازی عباس اللہ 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 ایتا علی دا خون آنا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ کسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے اگر طبیعت ذوق ہوئے تو ایک جملہ عرض کر دے با غازی جی آقا فرمائے خیمے ایویں نہ لوائے ایویں نہ لوائے عرض کی آقا خیمے کیویں لاؤ فرمایا پہلے جگہ ملک نو کے ول خیمے لوائے غازی حیران تھی گئے جا ملک نو فرمایا ہاں جا ملک نو ول خیمے لوائے غازی عرض کرنے آقا مدینے چلے ہیں 28 رجب مدینہ چھوڑے مکہ دی سرزمین تک آئے خیمے لگ دیں آج تک نہیں فرمایا جو جا ملک نو مکہ دی سرزمین این حجج حلاہا 8 ذوالحجہ تو ساکے مکہ چھوڑے دے پہ ہیں میں کہ ٹھیک ہے مکہ چھوڑو خیمے لگ دیں آج تک نہیں فرمایا جو جا ملک نو آج پہ فرمائے دے ہو جگہ ملک نو امام عالی مقام دے تاریخ جمعنے آپ نے فرمایا غازی جتا قبران پڑھ دیا رہ دیا اور چنی بھی ملک نہیں دیا کیا بات ہے کیا بات ہے کیا بات امام تو ایک ہی تھے بے شک ایسا کیا کی تھے کیا بات ایسا تو شریعت مصطفیٰ دے دھجیاں اڑا رہی تھے اللہ اکبر امام تو اونچا دے ہوتے انہیں خیمے نہیں لوائے جب تک جگہ مل نہیں کی بے شک اور یہ تک ٹپا نہیں کیتا میں تہاڈے کو پوچھ رہا تم کیاری زمین دی گھننے تو آتے واہ واہ میں تہاڈے کو پوچھ رہا نواب کربلا خریدار ہو سی اس زمین کتنی عظمت والی ریت دا ٹبا کربلا دی او دھرتی جتوں انبیاوی لنگھن ہاں تا ڈر ڈر تے لنگ دے ہاں اتنی مصیبت دی چاہئی لیکن نواب کربلا اللہ اکبر خوش بخت نہیں ریت دا ٹبا جنہ خریدار جنتی جوانہ دا سردار امام علی مقام امام حسین علیہ السلام آپ نے فرمایا آخری جملہ پڑھو امام علی مقام نے فرمائی جدیدی اور ٹائم کیا تھی گئے انہاں کہ حسین جمعہ دا ٹائم تھی گئے نماز دا ٹائم تھی گئے امام علی مقام نے فرمایا ول حسین کو نماز پڑھا گیا ہو جدیدی کہ حسین نماز کہنا پڑھا لے سو امام دے تاریخی جملے سنو قیامت تک ایمان تازہ کرو فرمایا او لوگوں سن گنو میرے منن والیاں نماز چھوڑنی نہیں کہ تواڈے منن والیاں نماز پڑھنی نہیں امام عالی مقام امام حسین علیہ السلام مدینے والے پاسے منہ کر کے دیکھنے نورے نانا اور نانا ایک نماز پڑھی دی اج فجری دا دہ دا کھڑا نانا تے نہیں جماعت پئی تھی دی اللہ اکبر کبیرہ امام عالی مقام نماز دی تیاری کی دی آپ سواری دے سوار انتہائی اختصار نال آخری جملے سنو تے ایمان تازے کرو امام عالی مقام آپ نے نماز دی تیاری کی تھی ہے قذلی شکی ظالم بدبخت نے آپ کو تیر مارے تیر پیشانی دے اندر لگے امام گھوڑے تو زمین تے تشریف کھیلنے والمدینہ والے پاسے منہ کر کے تو ہارے تے میرے پیر حسین عرض بیٹھے کرے دن نماز خدا دی پڑھان نہ دے دے تے میں نو شام شہر دے واسی میں نماز پڑھا کہ لاشا سانبا اے میرا دل اداسی انہوں حلیہ روزہ نبی سرورتا آواز آیا نہ ہو امام اداسی تو جڑے پاسے بھی منہ کرے گا صدقہ باؤ پھر دایا امام عالی مقام قیام فرمائے امام رکوع فرمائے امام سجدے دے اندر آج ٹھڈے پانی پی کے سجدہ نصیب کوئی نہیں آج مسجدی چھانتے لے سجدہ نصیب کوئی نہیں آج ایک کربلا دے سید جنتی جوانہ دے سردار نبی دے موڑیاں دے شاہ سوار آج میدان کربلا دی سرزمین تے سجدہ پیا کریں دے ولاکھ دیواں اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے پر اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے امام عالی مقام سجدے دے اندر اللہ اکبر آخری جملے دے درد بھرے جملے سنو
امام دا سر جسم کو جدا کر دیتا گئے، سجدے میں سر، گلے پہ چھری، اور 3 دن کی پیاس، ایسی نماز پھر نہ ہوئی کربلا کے بعد۔ اللہ اکبر۔ جب امام علی مقام جامع شہادت نوش فرمائے، ویلا پیشی رہا، سورج شرم کنو اکھ نوٹ گیا، پیشی دے ٹائم پتہ ہی میں چل رہا جی میں رات تھی گئی۔ آخری جملہ سنو ہوں، ورزندگی باقی ملاقات باقی۔ میری سیر زینب سلام اللہ علیہا آپ چادر تطہیر چیندن، سر پاک کریں دن، میدان کربلا دے اندر میری سینہ دیے گئیاں، میں نگاہ کرینیاں، ویر حسین ابن علی دا جسم سجدی حالت دے اندر آؤ، قریب تھی کے رہ دیاں، آپ دا سر مبارک نال کہنا، میری سین چل دیاں قریب تھئیے، آدل میں سینے دے ہاتھ لینیاں، میرے ویران دا سینہ چل دا پیا، جے کر کن لینیاں، میرا ویران قرآن پڑھدا پیا۔ میری سین مدینہ رے پاس مو کر کے آدھی اممہ زہرا مبارک ہوئی، جے کر تو پلے دی جاتے میرے ویر کو قرآن سنائی، آنیک تھر آج قرآن پیا پڑھ دے، سر آج قرآن پیا پڑھ دے۔ قبلہ سنو آخری قرآن دی آیت، چوتھا پارے اللہ دا قرآن، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ فرمائے دے خبردار خیال کرائے، انہاں کو مردہ نہ کھائے، دوجہ پارا ہے انہاں کو مردہ نہ کھائے، چوتھے پارے کے اندر فرمایا خیال کرائے انہاں کو مردہ گمان بھی نہ کرائے، جو مر گئے بل احیاء بلکہ وہ زندہ ہیں۔ باری تعالیٰ او تا مر گئے، کوئی گوشت دا ٹکڑا کی تھئیے، کوئی گوشت دا ٹکڑا کی تھئیے، سر کی تھئیے، دھڑ کی تھئیے، اللہ فرمائے دے ایہو تا میں اللہ انعام عطا فرمائے اے مر کے بھی زندہ ہے۔ اللہ فرمائے دے ایہو تا میں اللہ انعام عطا فرمائے مر کے بھی زندہ ہے۔ میں توارے کنو پوچھتا اللہ قرآن دی اگلی آیت دے اگلے حصے دے اندر فرمایا عند ربہم یرزقون، اپنے رب کنو رزق دیتے ہوئے دے، اللہ انہوں کو رزق بھی دیں دے۔ میں توارے کنو پوچھتا پڑھے لکھے حضرات دانشور بیٹھے ہو، پڑھنے والے لوگ بیٹھے ہو، رزق زندہ کو دیتا ہوئے دے یا مردہ کو؟ بولو زندہ کو رزق دیتا ہوئے دے۔ اللہ فرمائے دے اے زندہ ہیں، خیال کرائے انہوں کو مردہ گمان ہی نہ کرا ہے۔ سر سانگتے ہاں دھڑ کربلا دی سرزمین تے ہاں دھڑ آج قرآن پڑھے، سر آج قرآن پڑھے۔ تو کوئی قرآن نال پیار ہے یا کہنا سارے کو ایک دفعہ بلند آکھو نا واہ حسین، واہ حسین۔ میں تو رکھنو قرآن دی ویل مگدہ ہی مدرسے واسطے، ہی ادارے واسطے۔ میں پہلے عرض کی تے میں کو منگڑ طرح نہیں آندا، لیکن میرا پیارا بھی ہے، کچھ دن کٹھے بھی پڑھتے رہ گئے ہیں۔ ادھے کہنا سیدزادہ جرن زبان نال فرماوے چاہ، تواری جملے دی لذت بئی، سارے جملے دی لذت بئی، صاحب مزار دا صدقہ حضور قبلہ صاحب مزار جدی شاہ جمال رحمت اللہ تعالی علیہ۔ میں تمہارے